میں شاعر ہاں، میں ساری زندگی اوہ گل کرینا جیہڑی گل معاشرے نوں چاہیدی۔ انجے بندے تہانوں دا دو لا کے پراں وگ جاندے نیں۔ جیہڑا سچ ہے، اوہ آکھنا پوسی۔ میں مڑ آکھاں اک واری، اک واری مڑ آکھاں، کیونکہ پہلی واری نویں شعر دی سُر نہیں لگدی۔ ساڈی کم علمی جہلیت توں، بھلا اعتراض، ساڈی کم علمی جہلیت توں ملا ساڈے کان دعا پڑھدا ہے۔ ساڈی کم علمی جہلیت توں ملا ساڈے کان دعا پڑھدا ہے۔ توجہ کریا اڑکانے آلیو، ساڈے غسل دفن دا مُل وٹ کے، ساڈے نواون دے پیسے، سانوں پورن دے پیسے۔ ساڈے غسل دفن دا مُل وٹ کے ہکو قاسم لفظ ولا پڑھدا ہے۔ او جیندا میت ہووے نا، اوندا ناں بڑے بار بار لیندا۔ ہکو قاسم لفظ ولا پڑھدا ہے، پیسے لیندا ہے عید پڑھاون دے، نہ مفت اچ کائی ارواح پڑھدا ہے۔ جو پڑھدا ہے، پڑھدا ہے عربی وچ، سانوں خبر وی نہیں ہے کیا پڑھدا ہے۔ ہن میرے پیر دا اتھے نعرہ بندا ہے یا نہیں بندا؟ دسو، دسو۔ مڑ رج کے مار کھا، توں منکر ہے، آکھ نعرہ حیدری۔ حیدر، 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 حیدر۔ سائیں، اے بھائی منور بولیاں پڑھدا پیا ہے۔ آکھو تاں میں وی دو چار بولیاں پڑھ سکدا۔ انہاں نوں سن کے مینوں وی کیویں ول آ گیا۔ پہلی بولی پڑھاں۔ آکھ بولیاں، آکھاں دو ترے۔ اچھا، ایہہ بولی ہوندی کی ہے؟ ایہہ نا ماہیے توں تھوڑی جیہی وڈی ہوندی ہے تے ٹپے توں چھٹیری ہوندی ہے۔ انجے بھائی، ایہدے ماترے مینوں پتہ ہے۔ میں انہاں دی میں اجازت لیندے ہوئے تہانوں دو ترے بولیاں سناواں۔ بھائی منور، بولی تے توجہ کریا ہے کہ ڈولی چڑھدی دا پیر شالا تھڑکے۔ اڑکالے آلے جاگ، وسیرے آلے، میں تینوں بولی سنیندا پیا۔ ڈولی چڑھدی دا پیر شالا تھڑکے، جے مہندی لاواں کسے ہور دی۔ رج کے آکھ۔ قسم خدا دی، دائی اجے ناڑا ہی نہیں وڈھیا تے میں اودا وی شاعر ہاں۔ ڈولی چڑھدی دا پیر شالا تھڑکے، جے مہندی لاواں۔ میں تہانوں دوہڑے میں نویں لئی وناں، ڈبہ پیک لئی وناں۔ پر پہلے میری ایہہ بولیاں سنو، میں بھائی واسطے پنج ست بولیاں آکھوں گا۔ ڈولی چڑھدی دا پیر شالا تھڑکے، جے مہندی لاواں کسے ہور دی۔ اے بولی تے توجہ کریں۔ حقہ پیو دا بکھاوے دھی لاڈلی، تے پتراں نے بھوئیں ونڈ لئی۔ بھائی ملازم۔ انجے نہیں اوہ مینوں پیسے دیندا، میں جمدا شاعر ہاں، ٹھیک ہے نا؟ آکھے تے میں تیرے سارے ہٹا چھڈینا۔ سائیں، بولی دا مزہ آیا۔ حقہ پیو دا بکھاوے دھی لاڈلی، تے پتراں نے بھوئیں ونڈ لئی۔ کھرا چور دا لکایا جداں کھوجیاں، تے کتیاں دے بھاگ جاگ پئے۔ آئے ہن کھوجیاں نوں سدیندے نہیں، ہن کتیاں نوں سدیندے۔ کھرا چور دا لکایا جداں کھوجیاں، تے کتیاں دے بھاگ جاگ پئے۔ ہک میں بولی آکھوں آ، وچوں او بندے گھبری نہ جاویا۔ آکھاں، مچھاں شوق توں منائیاں جداں مرداں، تے عورتاں نے پگ بنھ لئی۔ مڑ آکھاں، تساں مینوں ایہہ کلین شیپاں توں کٹاونا اے۔ انہاں مینوں اوتھے پھد لینا بازار اے۔ اچھا، ہن مچھاں آلے ہک تاڑی مارو۔ جنہاں داڑھی مچھاں رکھی، او تاں تاڑی مارو۔ چلو، انہاں نال تاں جیہڑی وی ہوئی پئی ہوئی۔ میں سچ لکھن والا بندہ، میتھوں کوڑ نہیں مریندا۔ مچھاں شوق توں منائیاں جداں مرداں۔ تے عورتاں نے، ایہہ وی بولیاں ہی ہوندیاں نیں یار۔ تے عورتاں نے پگ بنھ۔ اچھا، ہک ایڈی کوڑی بولی میں آکھوں، شاید کسے توں برداشت ہووے نہ ہووے، لیکن میں آکھوں، میں آکھوں، میں آکھوں، آکھاں، دارو کڈھ کے نواباں جداں ویچیا تے کمیاں دے ڈیرے چل پئے۔ لکھ مڑ، سچ لکھنا ای تے سچ لکھ۔ مڑ آکھاں، قسم خدا دی مڑ آکھاں۔ مڑ ہک میرے پیر دا نعرہ چا مارو، نعرۂ حیدری۔ واہ، میری ایہا داد اے۔ سائیں، دارو کڈھ کے نواباں جداں ویچیا تے کمیاں دے ڈیرے چل پئے۔ اور بھائی منور، تہاڈے واسطے ہک بولی آہندا پیاں کہ اوندے حکماں تے جند میری جاؤ اے۔ اوندے حکماں تے جند میری جاؤ اے، میں ستھی نوں نیاں گھتنا اے۔